پٹرولیم مصنوعات دیاں قیمتاں وچ معمولی ریلیف۔ پٹرول تے ڈیزل 1 روپے 97 پیسے فی لیٹر سستا۔ پٹرول دی نویں قیمت 297 روپے 53 پیسے فی لیٹر ہو گئی۔ ڈیزل دی قیمت فی لیٹر 309 روپے 50 پیسے مقرر۔ وزارت پٹرولیم نے قیمتاں وچ کمی دا نوٹیفکیشن جاری کر دتا۔ نویں قیمتاں دا اطلاق اج توں اگلے اک ہفتے لئی ہووے گا۔ ایران دے شہید رہبر اعلیٰ آیت اللہ علی خامنہ ای دا سفر آخرت، نماز جنازہ ادا اج ادا کیتی جاوے گی۔ وزیر اعظم شہباز شریف نے فیلڈ مارشل سید عاصم منیر دی وفد دے ہمراہ تہران وچ مصلیٰ امام خمینی آمد۔ شہید آیت اللہ علی خامنہ ای دے تہران وچ تعزیتی اجتماع وچ شرکت، شہید نوں خراج عقیدت پیش، فاتحہ خوانی کیتی گئی۔ ایرانی صدر مسعود پزشکیان، سپیکر محمد باقر قالیباف تے ایرانی وزیر خارجہ عباس عراقچی نال تعزیت۔ وزیر اعظم نے تعزیتی خطاب وچ تاثرات وی قلمبند کیتے۔ نائب وزیر اعظم اسحاق ڈار، وزیر داخلہ محسن نقوی، وزیر اطلاعات عطاء اللہ تارڑ وفد وچ شامل۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو، نیئر بخاری، وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ وی پاکستانی وفد دا حصہ۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی ایرانی وزیر خارجہ عباس عراقچی نال ملاقات۔ فیلڈ مارشل نے شہید آیت اللہ خامنہ ای دی ایران لئی خدمات نوں خراج عقیدت پیش کیتا۔ فیلڈ مارشل دی شہید خامنہ ای دی تجہیز و تکفین وچ شرکت دے بعد وطن واپسی۔ ایرانی وزیر داخلہ سکندر مومنی نے اعلیٰ سول ملٹری حکام نے الوداع کیتا۔ دنیا بھر توں تہران آئے وفود دا وی خامنہ ای نوں خراج عقیدت۔ سعودی نائب وزیر خارجہ ولید الخلیجی دی وفد نال تعزیتی اجتماع وچ شرکت۔ سعودی نائب وزیر خارجہ نے تعزیتی خطاب وچ اپنے تاثرات وی درج کیتے۔ سابق روسی صدر دمتری میدویدیف، چین دی قانون ساز اسمبلی دے نائب صدر دی وی شرکت۔ قطر دی شوریٰ کونسل دے سپیکر سنے مصر، فلسطین، قازقستان، تاجکستان، کرغزستان، ازبکستان دے وفود شریک ہوئے۔ آرمینیا، آذربائیجان، نیکاراگوا، بیلاروس، جارجیا دے وفود نے وی شرکت کیتی۔ کئی سربراہ مملکت سمیت 100 ملکاں دے مندوبین نے شرکت کیتی۔ چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی تے گورنر کے پی فضل کریم کنڈی دی وی تعزیتی۔ شہید آیت اللہ خامنہ ای دے تعزیتی اجتماع وچ شرکت دے بعد وزیر اعظم استنبول اپڑ گئے۔ اتاترک ایئرپورٹ اتے ترک وزیر تجارت نے استقبال کیتا۔ وزیر اعظم دی ترک صدر نال ملاقات تے بزنس کانفرنس نال خطاب شیڈول۔ پاک ترکیہ تعلقات دے سارے شعبیاں اتے گل بات ہووے گی۔ بلوچستان دے علاقے ژوب وچ المناک حادثہ، پہاڑی علاقے دانہ سر وچ مسافر کوچ کھائی وچ جا ڈگی۔ حادثے وچ 40 بندے جاں بحق، 10 زخمی۔ ریسکیو دے مطابق مسافر کوچ کوئٹہ توں پشاور جا رہی سی۔ حادثہ بریک فیل ہون دی وجہ نال پیش آیا۔ صدر آصف علی زرداری دا المناک حادثے اتے گہرے دکھ تے افسوس دا اظہار۔ وزیر اعلیٰ بلوچستان دی متعلقہ اداریاں نوں فوری امدادی کارروائی تیز کرن دی ہدایت۔ لاہور وچ غیر ملکی عورتاں نال زیادتی تے اغوا the case, رضا ڈار سمیت چاراں ملزمان دا 5 روزہ جسمانی ریمانڈ منظور۔ ہالینڈ تے وینزویلا توں تعلق رکھن والی عورتاں نوں 2 روز پہلے بازیاب کرایا گیا۔ پولیس ذرائع دے مطابق گرفتار ملزماں وچ اک اعلیٰ حکومتی شخصیت دا رشتہ دار ہے۔ پولیس دا آکھنا ہے دوویں متاثرہ عورتاں دی میڈیکل رپورٹ مل گئی۔ قانونی کارروائی دے بعد دوویں عورتاں اپنے ملک روانہ۔ تے امریکی گلوکارہ ٹیلر سوئفٹ دی شادی دے چرچے۔ نیویارک دے میڈیسن سکوائر گارڈن وچ تیاریاں جاری۔ رپورٹس دے مطابق ٹیلر سوئفٹ نے اپنی شادی لئی اورنج تھیم چنیا ہے۔ اٹلی توں تعلق رکھن والے 1000 اورنج پھل وی منگوا لتے گئے۔ ٹیلر سوئفٹ چھیتی امریکی فٹ بالر ٹریوس کیلسی نال شادی کرن گی۔